اک جٹکا اکھان اے، دند گئے تے ساہ گیا، کن گئے تے راگ گیا، تے اکھ گئی تے جان گیا۔ او جیویں بندہ جانوں ہی ونج رہیا۔ ایہہ اک جٹکا اکھان اے، ایہدے تے اج گل کرساں۔ اس توں پہلوں سارے سنگیاں سجناں تے بیلیاں نوں السلام علیکم۔ تے نال ہی دسیے، لاہور دے وچ المصطفیٰ انٹرنیشنل دے زیر اہتمام ایہہ آئی ہسپتال اے۔ اتھے اج اسی بیٹھے ہاں۔ قبلہ ساڈے وڈے بھائی نواز کھرل صاحب، جیہڑے اتھوں دے پبلک ریلیشن آفیسر ہن، تے جے پنجابی چ آکھیے تاں وت جگت جوڑ دا بندہ ہو گیا جی۔ ہاں۔ جگت جوڑ والے بندے ایہہ ساڈے نال بیٹھن، تے ایہہ اکھان ذہن وچ آ گیا اے۔ ایہدی وی گل کردے ہاں، نال پرانے پنجابی وسبے دی گل کردے ہاں۔ کدی جتلے او جٹاں اکھ بنواونی ہوندی اے نا، تے او کھرل صاحب اوتلے آپریشن نہ آہندے، او آہندے ہن اکھیں نال ہتھ لواونا۔ ہاں۔ تے او گل کردے ہن، ایہہ گل کردے ہاں بھئی کوئی اکھان اے، بندے دے دند ویندے رہن نا، تے مڑ کسے شے دا ساہ کوئی نہیں آندا۔ ہاں جی، جیہڑی کوئی شے بندہ کھاوے، کردل مردل کر کے معدے چ لاہنی ہوندی اے۔ کھانا دا ساہ کوئی نہ آیا، معدے چ گئی تے ہضم کوئی نہ ہویا، بے سوادی بنی رہی، ساہ ویندا رہندا اے۔ کن ویندے رہن تے مڑ راگ ویندا رہندا۔ وت بندہ انجے نا کدھ بن کے بیٹھا رہیا، ویہدا رہیا، بٹر بٹر، پتہ نہیں کے پار دے ہوسن گے۔ او وی بڑی بے سوادی ہوندی اے۔ پر ایہہ دوویں شئیں گیاں، ہک ہک شے وڈکیاں دسی اے با گئی اے۔ تے اکھیں دی گل کیتی با اکھ گئی تے جان گیا۔ با جس بندے دی اکھ ویندی رہوے، مڑ او انجے مردہ ہی لگا ودا، اوہدا جان ویندا رہندا، کوئی گل جیہڑی اے، او اوہدی رہ نہیں ویندی۔ تے اس توں اکھ بڑی ضروری شے اے، اس توں بعد بندے والی گل ہی کوئی نہیں رہندی۔ تے گل کردے ہاں پرانے زمانے جتلے اکھیں دے آپریشن آئے نا، تے جٹاں کول جیہڑیاں احتیاطاں ہوندیاں ہن، او چنگا بھلا انج جیویں آکھیے نا، لطیفے تاں ہی ہوندیاں ہن۔ با اکھ، یا تاں آہندے ہن اکھ بنواونی اے، تے چوکھا آہندے ہن با اکھیں نال ہتھ لواونا اے۔ 6 مہینے پہلوں تیاریاں ہون لگ پونیاں، با فلانے با اکھیں نال ہتھ لواونا اے۔ مڑ او اکھیں نال ہتھ لواونا تے مڑ پہلوں انہاں او تاں کوئی تے پٹی بدھی رہنی، وت ساوا جیہا اتوں انہاں کپڑا دے چھڈنا۔ مڑ احتیاطیاں دسنیاں۔ بھئی اک تاں انہاں آکھنا بھئی 40 دیہاڑے کوئی پیڈی شے چتھ کے کھان والی نہیں کھانی، کوئی پینا جیہا بناونا اے۔ بابے ایہدے تے وی بڑا راضی ہونا۔ پینا اوہنوں آہندے نے پتلا سیرا یا جیہڑی شے گھٹاں نال غذا لئی ونجے۔ آکھنا بھئی ایہدے کن پینا بناونا اے۔ بابے نے ایہہ گل بڑی سکھانی۔ مڑ انہاں آکھنا بھئی دوجی گل انج اے بھئی مڑکے توں بچاونا اے، ان کی ٹھڈی جائی تے رکھنا اے۔ اس گل نوں ایہہ وی بڑی سکھانی، بھئی ایہہ وی چنگی گل اے۔ تے تریجی گل جیہڑی ڈاکٹر رکھ دیندے ہن، ایہہ پھد کے بابیاں نوں کوہ چھڈدی اے، ایہہ بڑی اوکھی ہوندی اے۔ ہائے۔ او آہندے ہن بھئی 40 دیہاڑے حقہ نہیں چھکنا۔ اف۔ اس گلاں تاں بابے مر پیندے ہن۔ پہلیاں دو گلاں بڑیاں سکھانیاں ہن۔ حقے دی جتلے گل ہوندی اے، اوتلے آہندے ہن بھئی ایہہ کم اوکھا اے۔ اس گلوں مڑ کھچکدے ہن۔ تے اونج کھچکا کوئی ربو بن ونجے آئے، تاں پتر پوترے جیہڑے ہوندے ہن، او وت بابے دسی رکھدے ہن، بھئی تینوں اڑیندے آسے نا، توں لک لک کے حقے دی واری لے لینا اے۔ ہاں۔ ایہہ ہن دھوں پے گئے۔ اس توں آکھنا اکھ کھچک گئی اے۔ تے دوجا جیہڑا چنگا وید ہووے آ، او آکھنا بھئی بڑا سجاکھ اے۔ کئی بندے انجے ہوندے ہن، پیڑا وچ وی بیٹھے رہنا تے پچھنا بھئی اتھے کی آئی، تے انہاں آکھنا سانوں تاں کوئی نہیں پتہ۔ او نہ آہندے ہن فلانا تاں مورا اے۔ مورا اے۔ بس سامنے تے کجھ ہوندا رہوے تے دسدے کجھ نہیں۔ تے جیہڑے کئی ہوندے ہن، بندے لگدے ہن وی او ترک لیندے ہن تے دسدے ہن بھئی اتھے انج ہوندا پیا۔ او نہ آہندے ہن فلانا بڑا سجاکھ اے۔ سجاکھ۔ انجے نا او انجے ویہدے ہن وی شے جیہڑی او ویکھ لیندا تے اندر تائیں ویکھ لیندا۔ تے ایہہ اکھ جیہڑی ہوندی اے، اگے جیہڑے کھچک ونجے آئی، تے وت کوئی نہ واہ لگدی۔ ہن بڑے ہسپتال آ گئے، علاج وت وی کراونا اوکھے نیں، پر ایہہ جیہڑا المصطفیٰ آئی ہسپتال اے، اتھوں دا check up free, operation free, وت مریضاں دا کھانا فری، لینز تائیں ہر شے مفتی اے، تے ماڑے چنگے ہر بندے دا ہکو جیہا علاج اے۔ اج اسی اتھے کھرل صاحب نوں سلام کرن آئے سے، ایہہ ہسپتال ویکھیا، ہسپتال دی گل ویکھی آ، تے سانوں آ گیا او پنجابی اکھان یاد۔ تے جتلے اکھان یاد آ ونجے، وت ساڈا دل کردا بھئی اسی اپنے سنگیاں ساتھیاں نوں وی سنا ہی چھڈیے۔ دل کیتا بھئی سنگیاں نال گل سانجھی کر لویے۔ ساڈی کسے اگلی گلاں تائیں تسی ساڈی اڈیک رکھسو گے۔ جگ جگ جیو، حیاتیاں مانو، چڑھدی کلا، سب دی خیر، سب دا بھلا، رب راکھا۔